أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين جدے حسن تے رب بھی ناز کرے سبحان اللہ کہہ جدے حسن تے رب بھی ناز کرے او دے نال کیڑا پرواز کرے تاہا یاسین مزمل دے پا رب کولوں لقب تے شان آیا
کائنات دا سونا امام آیا لوکی پوج دے پیسن قبرانو کوئی حجرانو کوئی شجرانو اونا در در دے پجاریاں نو سونا ایک دے در تے چکانا آیا کائنات دا سونا امام آیا بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے جاندا سی اور نہ بے کس تے مظلوماں لئی اور نہ بے کس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا سونا امام آیا سامعین محترم ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تسبیح و تحلیل دے لائق پوری کائنات دے خالق و مالک حاکم و رازق اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک دی اعلیٰ اور عرفہ ذات پاک لا تعداد بے حد و حساب مرتبہ درود و سلام امام الہدیٰ امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے حمد و ثنا اور درود و سلام تو بعد بخشش اور رحمت دی دعا تمام صحابہ کرام اہل بیت تابعین تبع تابعین اولیاء الرحمن واسطے اور خصوصاً بھائی محمد شفیق صاحب نے اور برادران نے جو اج دا یہ پروگرام رکھے ہے انہاں دے والد محترم جس طرح کے قاری ظہیر احمد صاحب ظہیر فرما رہے سن بابا جی خوشی محمد صاحب دعا ہے کہ اللہ پاک بزرگاں دی بخشش فرمائے اولاد نو نیک کرے اور اولاد دیاں تمام حسنات انہاں واسطے اللہ پاک صدقہ جاریہ بنائے حضرات اللہ پاک نے کائنات نو بنایا اور سب تو پہلے انسان حضرت آدم علیہ السلام بنائے اور جناب آدم علیہ السلام دی پسلی دے وچوں پھر انہاں دا دل لان واسطے کیوں کلے سن جوڑا کر دیتا ساڈی اما جان حوا علیہ السلام نو پیدا فرمایا دوواں نو بنا کے پھر انہاں دے رہن واسطے اللہ نے جنت جیسا عالی شان محل انہاں نو عطا فرمایا کہ لو تسی جنت اندر رہو کھاؤ پیو موج کرو ایک درخت دے قریب جان تو منع کر دیتا گیا کہ اینی کو تواڈے تے پابندی ہے ساری جنت تواڈی ہے پر فلاں بوٹے دے لاگے تسی نہیں جانا حضرت آدم علیہ السلام بھول گیا نبی گناہ نہیں کرتے ہوندے نبیاں کولوں غلطی گناہ نہیں ہوتا جویں اسی روزہ رکھیا ہوئے نا تے بھول کے بندہ کھا پی لوے تے نبی علیہ السلام نے فرمایا اللہ نے کھوایا تسی اپنا روزہ پورا کرو بھلیکھے نال بندہ کھا لے تے روزہ ٹوٹدا گناہ تے نہیں نہ ہوندا بندے نوں اس طرح آدم علیہ السلام بھول گئے اس درخت دے لاگے چلے گئے تو اللہ تعالیٰ نے اس نسیان دی وجہ تو جنتوں کر دیتا زمین تے اتار دیتا مفسرین نے لکھا ہے
آدم علیہ السلام نو مشرق دے اندر تے اماں جی نو مغرب دے اندر، سری نگر کشمیر اور اماں جی نو ادھر فلسطین والے پاسے اتارتا۔ ہن دوویں جی دنیا دے اندر پھردے نے پے، تیسرا تے انسان ہی کوئی نہیں سی، ایک دوجے نو لبدیاں میدان عرفات جمع ہو گیا۔ اللہ تعالیٰ دے کولوں توبہ کیتی، معذرت کیتی، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ ایک یہ بھی غلط فہمی دور کر لو، کو جاندے نے اللہ دے عرش دے اوتے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لکھیا سی تے نبی علیہ السلام دا واسطہ پایا، بالکل صحیح سند نال ثابت نہیں۔ قرآن پاک اندر پہلے سپارے چاہتا ہے فتلقى آدم من ربہ کلمات، حضرت آدم علیہ السلام نے اللہ کو چند کلمے سیکھے سن، قالا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے او کلمے نے جڑے قرآن نے دسے نے، آدم علیہ السلام نے اللہ پاک نو سیکھے، یہ کلمے پڑھے، فتاب علیہ، انہاں توبہ کی تھی، اللہ نے قبول کر لئی۔ توبہ جدوں قبول ہو گئی نا تو حضرت آدم علیہ السلام دا نا قد بہت لمبا سی، حتیٰ کہ آسماناں نو جا کے لگدا سی، آسمان تے فرشتے تسبیح کرتے سن تے آدم علیہ السلام سوندے سن تے اے دے نال بھی دل لگا سی۔ اللہ تعالیٰ نے نا وہ قد بھی تھوڑا گھٹا دیتا، آوازاں آنیاں بند ہو گئیاں، پھر ہور اداسی زیادہ ہو گئی۔ پھر اماں جی نال ملاقات ہوئی، پھر معافی ہوئی تے کہن لگے اللہ جی معافی دے دیتی ہے تے گھر بھی دوبارہ دے دیو۔ پتہ جی ایک باری منڈا گھروں زور آور ہو کے نکل جائے، وکری ہو جائے نو تے دوبارہ آ کے ابا جی میں پھر آنا چاہنا، تے گھر ہی پیو نے جڑے قبول کرتے ہیں کہتے ہیں ہن جا، یہ ہن دوجیاں دا حق ہے، کیوں جی انجی کر دیو کہ نہیں؟ ایک باری کو نکل جائے تو دوجی باری انہوں پھر رکھنا اوکھا ہو جاتا، اللہ ماشاء اللہ۔ تو اللہ تعالیٰ فرمان لگے ہون تسی نکل گئے ہو، ہون جنت ایڈی سوکھی نہیں ملنی، ایڈی چھیتی نہیں ملنی، وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِینٍ۔ ہون ایک مدت میں مقرر کر دیتی ہے، اونا ٹائم تسا زمین میں ٹھہرنا ہے، زمین تو فائدہ حاصل کرنا ہے، تے پھر وہ جدو مدت مکے گی نا پھر تمہیں میں جنت دینی ہے۔ تے او دی بھی ہن شرط ہے کہ جڑی جنت تمہیں دیتی سی نا پہلوں بغیر خرچے دے، بغیر کچھ لین دین دے، ہن اونج نہیں لبنی، ہن تمہیں زمین چ رہ کے کچھ محنت کرنی پینی ہے، تے جنت دا راہ بھی تمہیں ہن انج نہیں لبنا کہ ایویں ہی جنت چ وڑ جانا ہے۔ ہن او جنت لبن واسطے میں ایک رستہ بنایا ہے، اس رستے نو صراط مستقیم کیا جاتا ہے۔ تساں دعا کرنی اللہ سانو صراط مستقیم تے چلا، کیوں جی نماز پڑھ دے ہو تے جدوں اللہ اکبر کہہ کے سبحان اللہ پڑھ کے پھر سورۃ فاتحہ بندہ پڑھدا ہے تے کی پڑھدا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ اللہ جی ساریاں تعریفاں اس اللہ واسطے نے جڑا سارے جہاناں دا پالن والا ہے، قیامت دے دن دا رحمان بھی ہے، رحیم بھی ہے، قیامت دے دن دا مالک ہے۔ اللہ میں وعدہ کرنا عبادت بھی صرف تیری کرنی ہے، جدوں لوڑ پینی ہے مدد بھی صرف تیرے کول منگنی ہے، تے اللہ جی بدلے اندر پتہ کی کرو، مینوں صراط مستقیم تے چلا دیو، مینوں سیدھا رستہ وکھا دیو، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔
آمین۔ اللہ جی اونا لوگوں دے رستے تے چلایا جے جنہ تے تساں انعام کیتا ہے، اونا لوگوں دے رستے تے نہ پایا جے جنہ اتے تسی غصے ہو گئے ہو تے نہ گمراہاں دی راہ تے پایا جے۔ ہن تمام مفسرین نے لکھیا ہے مغضوب علیہم جنہ تے اللہ دا غضب ہویا، اے دے تو مراد یہودی نے، ولا ضالین جڑے گمراہ ہو گئے او دے تو مراد عیسائی نے۔ یعنی ہن ساڈی دعا کی اللہ سانو یہودیاں عیسائیاں دے راہ تے، ذرا بولو تھوڑا جہا، مینوں پتہ ٹھنڈے چول بھی آ گئے ٹھنڈے نہ ہو گئے، میں انتہائی شارٹ کٹ دو چار گلاں ہی سمجھانیاں نے انشاءاللہ اس نیت نال کہ اللہ قبول کرے۔ اور لیٹ آ جاندے تے چلو میں لمبی تقریر کردا، ہن آئے پے تے صبر تے نہیں نہ ہوندا ہے، چھتی کم مکا لینا، بس تھوڑی توجہ دیو۔ اسا دعا کرنے اللہ سانو یہودیاں عیسائیاں دے رائے بولو نہ پائیں۔ ایمانداری نال دسو آج جڑا پرسوں گزری ہے رات 31 دسمبر دی تے کل 1 جنوری بینکاں دی چھٹی سی، اے جڑا دن سی نیو ایئر نائٹ، کیوں منڈے ہوئی ہے وہ غلط نہیں انگلش بولدا پہ ہے، جیڑی اے رات منائی گئی ہے تواڈے گجرالے چ بھی۔ میں ایک فنکشن دے پروگرام تے گیا، آ شیوپورا موڑ ہے نا، بڑی ٹریفک جام سی، جیڑی روڈ بند سی، ہون کی ڈیا سی تواڈے ہی مسلماناں دے منڈے گڈیاں لے کے نکلے سن، ہاں ہو رولا پایا سی، گانے چلن ڈے سن، شراباں چلیاں نے، ہوٹل بک ہوئے نے اور ہوٹل اندر کھانے کھادے گئے نے۔ میں پوچھنا یہ چاہنا دن تے عیسائیاں دا ہے، تواڈے مسلمانوں منڈے اتنے کی کرن ڈے سن؟ پتی پان ڈے سن۔ دعا کر دیو ہاتھ بن کے سینے تے اللہ سانو انہاں دی رائے نہ پائی تے کام سارے انہاں والے کرنے ہیں۔ میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، اور مسلمانوں جیڑا کسے قوم دی مشابت اختیار کردا ہے، جیڑا جنہاں نال بہندا ہے تے جنہاں دے طریقے اختیار کردا ہے تے جنہاں دے رہن سہن نو اختیار کردا ہے تے جنہاں ورگی حجامت، کیوں جی اجلے وال ہن منڈے لواندے نے، تے جنہاں ورگی شیپ تے جنہاں ورگے لباس تے جنہاں ورگی جتی تے جنہاں ورگے پف ہیں تے کٹنگ، میرے آقا فرماندے نے قیامت دے دن اللہ انہاں دے نال ہی کھڑیاں کرن گے۔ اللہ اکبر۔ تو دعا کی کرنی چاہیے اللہ سانو صراط مستقیم تے چلا، جنہ لوگاں دے تو انعام کیتا ہے نا انہاں دے راہ انعام یافتہ لوگ کون نے؟ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ انعام یافتہ لوگ کون نے؟ نبیان دی جماعت ہے، صدیقان دی جماعت ہے، شہیدان دی جماعت ہے، صالحین نیک لوگان دی جماعت ہے، وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ لوگوں دنیا اندر بڑیاں بڑیاں یاریاں نے، لوگاں دے بڑے بڑے تعلق نے، لوگاں دے بڑے بڑے ساتھی نے، وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ تواڈیاں یاریاں ایک پاسے، تواڈیاں محبتاں ایک پاسے، اور دنیا چ سب تو بہتر یاریاں نے تے رب والیاں دیاں یاریاں نے، جیڑیاں اللہ والیاں دیاں یاریاں نے، جیڑیاں نیکاں لوکاں دیاں یاریاں نے۔ اور ویکھو نا ساڈی یاری ہے صحابہ کرام نال، اہل بیت نال، اولیاء الرحمہ، رب دے نیکاں پاکاں نال۔ اور نیکاں دی جڑی ہوندی ہے نا بیٹھک، نیکاں دی یاری، اللہ دی قسمیں اے بھی نجات دا ذریعہ ہے۔ 100 بندے دا قاتل سی 100 کاری صاحب، 99 مارے تے شرمندہ ہو کے مسئلہ پوچھن ٹر گیا،
मौलवी साहब को 99 मार बैठा, कोई तोबा की गुंजाइश है? और मौलवी को साढ़े वर्गा उन्हें आना 99 मार के भी तोबा लभन दे भाजा कोई तोबा शबन ने आख्या चलो 100 पूरा ही करने, उन्हें मौलवी मार छड़िया। हुण फिर परेशान होया, फिर किसी साढ़े वर्गे अल्लाह वाले को गया, उन्हें आख्या जी 100 मार चुकिया। उन्हें कहा 100 मारे? ला तक ना तू मिर रहमतिल्लाह, साडा ते ईमान है वे 100 की है, 1000 भी मार के अल्लाह की रहमत तो ना उम्मीद नहीं होना चाहिए। अल्लाह ने ते अपनी रहमत दा तोबा दा दरवाजा हर वेले खोलिया। चल तू तोबा कबूल कर लै, तू तोबा कर लै। इन्हें तोबा कर लई, एदी तोबा कबूल हो गई। ते इनू सुनिया पता की दिता जाता, जेडे आलमे दीन सन ना, कह लगे गल सुन, जेडे पिंड रहीना ये सारा पिंड बदमाशां दा, जेडे महल्ले च रहीना ये सारे गुनाहगार ते चोर डाकू ने, ते तू इंज कर ये महल्ला ही छड़ दे, ये पिंड ही छड़ दे, तू इंज कर मराली वाले टुर जा। क्यों जी है तो फलाना पिंड जड़ा ना नेकां दी बस्ती है, पैड़ियां च जाएगा तो फिर गुनाह करेगा, वेख के फिर बंदा वेखो वेखी गुनाह कर लेंदा है, ते तेरे अंदर फिर वो बुराई पैदा हो जाएगी। तू वो पिंड ही छड़ दे, वो महल्ला ही छड़ दे, ते नेकां दी बस्ती जाके रहो। ये अपना पिंड छड़ दे ते नेकां दी बस्ती वाल सफर शुरू कर देंदा है। राह विच इहनूं मौत आ जांदी है। बुखारी दी रवायत नेक फरिश्ते भी आ गए ते बद फरिश्ते भी आ गए। नेक कहंदे ने इनू असां जन्नत विच लैके जाना है, चूंकि इन्हें तोबा कर लई है। ते जन्नत वाले कह लगे किन्नी कु देर होई है, 100 बंदा आखिर मारिया सू, इन्नी को तोबा नाल ये जन्नत विच ते नहीं ना जा सकदा, ये जहन्नमी है, असां लैके जाना है। झगड़ा पै गया, फैसला अल्लाह पाक दी अदालत टुर गया। दोवें फरिश्ते अल्लाह जी की करिए? मेरे रब फरमांदे ने इंज करो तुसी जमीन दी पमैश कर लवो, जे ए बदां दी बस्ती दे लागे वे फिर इनू जहन्नम वाले लै जान, जे नेकां दी बस्ती दे लागे वे फिर इनू जन्नती लै जान। ते नेकां दी बस्ती तो दूर सी, मैं अल्लाह दी रहमत तो सदके जावां, मेरे अल्लाह ने जमीन नू आर्डर जारी कर दिता है, नी जमीने सुंगड़ के इनू नेकां दी बस्ती दे लागे कर दे। जदों पमैश होई ये नेकां दी बस्ती दे लागे होया ते अल्लाह दी जन्नत दा हकदार बन जांदा है। हजे नेकां दे पिंड पहुंचया, नेकां दी बहनी बैठा ते अल्लाह ने जन्नत दा हकदार बनाता है। भाईओ जिथे बहने आ ना कोई गल ना लभे, मौलवियां दे खते पै जाने, नमाजियां दे खते पै जाने, वेखे ने वड्डे नमाजी नाले नमाज़ां पढ़ी आउंदा, और मौलवियां ते तबसरा मसीतां मदरसे मिंट लाने। रब कोलों डरिया करो, जे अल्लाह ने सानू आलिम नहीं बनाया, असीं मौलवी नहीं बनाए, तो कम अज कम चलो ये तो रब का शुक्र है ना, असीं इन्हां पिछे नमाज पढ़ लैंदे आ, मस्जिद मदरसे आबाद ने, तो इन्हां लोकां दी वजह तो आबाद ने, तो सारे भैड़े नहीं होंदे। एवें गल्लां ना करया करो, शैतान उन्होंने पता है दीन नूं तो कुछ कह नहीं सकता, वो फिर ना मौलवियों ते चढ़ाई करांदा ताकि दीन बदनाम होवे। असल गल है फिर असीं कहने लै ये जो आंदे ने ना, जो करते ने वो ना वेख्या करो, जो आंदे ने वो रब दा शुक्र करो हजे गल सही आंदे ने, वरना क्यामत दी निशानियां जे भी जे इन्हां गल भी तुहानूं सही नहीं दसनी। और हुण अक्सरीयत ऐसे मौलवियों दी सही मसला नहीं दसते, सही फतवा नहीं देंदे। अगर सारे सही मसला दसन तो दुनिया शिरक ही कोई ना रवे, दुनिया च बिदत ही कोई ना रवे, बेहयाई दे दरवाजे बंद हो जान। और दोस्तों ये भी रब दा शुक्र करया करो कि अजे सही गल दसन वाले मौजूद ने। तो मेरे भाई अल्लाह अकबर, कोशिश की करनी चाहिए, दुआ भी करो अल्लाह वलियां दे रस्ते ते चला, नेकां दे रस्ते ते चला, नबियां दे रस्ते ते चला, ते नाल कोशिश भी करया करो ते बुरियां दे नाल बहना ते उन्हां दे रस्ते ते चलना। मेरे आका फरमांदे ने अन्नासो अला दीन खलील ही, कल क़यामत दे दिन लोगां नूं उन्हां दे यारां दी वजह तो पहचानिया जाएगा। अच्छा जी, यार फड़िया जाए डाका मारदियां, यार फड़िया जाए किसी नशे दे केस अंदर, किसी मोटरसाइकिल मोबाइल चोरी दे केस अंदर, तो वह आंदे ने पता करो ये नाल केड़ा केड़ा सी, एदा यार केड़ा केड़ा सी।
تے وچ مولویاں دے بال بھی پھلے نمازیاں دے بال بھی یہ ساری دنیا ہے اینو بھی پھڑو اکٹھے بہندے سن اکٹھے پھردے سن حالاں او دا بھاویں حصہ نہ ہوئے لیکن بعد اوقات بندہ پیڑے یاراں دی وجہ تو بھی پھس جاندا ہے اس واسطے میرے آقا نے فرمایا یار بنا لگیاں ویکھیا کرو نیک یار بناؤ اچھے لوگ یار بناؤ آ لوگ سگرٹاں تے کیوں لگدے نے نشے تے کیوں لگدے نے یار ہی یاراں نوں لاندے نے نا پیڑے کماں تے یار ہی لاندے نا تے یوتھ فورس دے نوجوان جماعت الدعوہ دے نوجوان مذہبی جڑے دین دا کم کر او نوجواناں نوں مسیتے لیاوندے نے نمازی بناوندے نے جلسے اس واسطے یارانہ وی ویکھو آپ بھی دھیان کرو اپنی اولاداں دا بھی دھیان کرو جڑی میں گل دسنا یہ چاہنا سا میرے اللہ فرمان دینے ہیں میرے آدم علیہ السلام ہن گل انج نہیں رستہ بھی لبنا پینا ہے پہلوں تے دعا کرو اللہ صراط مستقیم تے چلائے صراط مستقیم اس رستے نوں آندے نے جدے تے چل کے جنت وچ جائیدا ہے تے دوجی گل اے وے رستہ بھی تانوں ہن میں وکھاواں گا فَإِمَّا يَأْتِيَنَّكُم مِّنِّي هدى فمن تبع هدايا فلا خوف عليهم ولا هم يحزنون ہدایت میرے اللہ آئے گی جڑا اس ہدایت دی پیروی کرے گا وہ میری جنت دا وارث بن جائے گا مرالی والے دے باسیو کتاب و سنت دے پروانے ہو وہ ہدایت کیڑی ہے اللہ فرمان دے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اے قرآن پاک نو اللہ نے ذریعہ ہدایت بنایا ہے نمبر 2 والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا ہدایت دے 2 ذریعے نے ایک اللہ دی کتاب قرآن تے دوجا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دا آپ دا فرمان ہے اور آپ تو پہلوں جنیاں کتاب آئیاں نے جنہیں نبی رسول آئے نے یہ سارے ہادی بن کے آئے نے ساڑھے واسطے ہدایت قرآن بن کے آیا ہے صحابہ قرآن بن کے آیا ہے میرے آقا نے تائیں فرمایا ترکتو فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولی اور لوگوں نے 2 چیزاں تواڈے اندر چھڑ کے جا رہے ہیں انہاں نوں مضبوطی نال پڑھو گے کدی گمراہ نہیں ہوو گے ہدایت یافتہ بن جاؤ گے اور 2 چیزاں کیڑیاں نے فرمایا ایک اللہ دی کتاب قرآن ہے تے ایک میری سنت میری حدیث ہے ایک حدیث اندر ہوندا ہے کہ قرآن ہے دوجے اہل بیت نے اللہ اکبر ثابتی افضل اعلی نعمت تے کارن اہل ایمان ایک قرآن محمد دجا تے صاحب اچیاں شان جس نو دوویں اے ہاتھ آئیاں انہیں پائیاں کل پلے آئیاں اینا دعاں دا دامن پھڑیاں تے رحمت چڑیاں لائیاں ہدایت دا ذریعہ 2 چیزاں نے ایک اللہ دی کتاب قرآن ہے دوجا پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے آپ دا فرمان ہے اس تو علاوہ جنیاں چیزاں نے گمراہ کرنا لیاں نے گمراہ تے بندہ ہو جائے گا ہدایت یافتہ ہو سکتا نبی علیہ السلام نے نا زمین تے سیدھی لکیر کھچی پھر سجے کھبے لکیرہ کھچ کے تے سیدھی تے سوٹی رکھ کے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ لوگو یہ کامیابی چاہتے ہو اللہ دی جنت حاصل کرنا چاہتے ہو ایس رستے تے چلے آجے سجے تے کبے شیطان دے رستے نے شیطان
تانوں پھڑ پھڑ کھچے گا، آ رستہ صحیح آ مذہب صحیح آ مسلک صحیح آ امام صحیح آ فقہ صحیح آ طریقہ صحیح فرمایا گمراہ ہو جاؤ گے، لا زلالتم عن سواء السبیل، تسی سیدھے رستے تو گمراہ ہو جاؤ گے جدوں سجے کھبے جاؤ گے تے سیدھے رستے تے رو گے تے اللہ دی جنت دے مہمان بن جاؤ گے۔ اور لوگوں اے ہوئی ساڈی دعوت ہے، آئیے ذرا غور کیجئے، پہلیاں کتاباں بھی ختم ہو گئی، پہلے نبی بھی دنیا تو چلے گئے، گل لاگے لائیے ایک دور ایسا آیا لوگ ہم نے کتاباں بدل دیتیاں، اپنے ہتھاں نال مسئلے لکھ کے تھوڑے جے پیسے لیندے، وَيَشْتَرُونَ بِآيَاتِي ثَمَنًا قَلِيلًا، تھوڑے پوسے بہتے پیسے لے کے فتوے دے چھڑ دے، اللہ دیاں کتاباں بدل لیتیاں، نبی دنیا تو ٹر گئے۔ ایک دور ایسا ہوندا ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے جنہوں جہالت دا دور کیا جامدا ہے، جنہوں گمراہی دا دور کیا جامدا ہے، اللہ پاک فرماندے نے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ وہ دور ایسا سی قرآن نے کیا ہے، ایک کھلی گمراہی دا دور سی، اس دور دے اندر چار بندے دھیان کریا جے میرے ال، چار بندے، حضرت زید بن عمر بن نفیل، حضرت ورقہ بن نوفل، حضرت عبید اللہ بن جاہ، حضرت عثمان بن مظعون رضی اللہ تعالیٰ عنہ، یہ چار بندے یہ چارے یار رل کے بہ گئے تے کہنے لگے دنیا جے کوئی کوئی آگ دی پوجا کردا ہے، کوئی کتے جبینے نیا چکاندا ہے، کوئی کتے جبینے نیا چکاندا ہے۔ اے عرب والے جڑے نا اے حضرت ابراہیم علیہ السلام نو نبی ماندے سن، یہودی موسیٰ علیہ السلام نو نبی ماندے سن، عیسائی عیسیٰ علیہ السلام نو نبی ماندے سن، لیکن انہاں نے انہاں دا جڑا دین سی انہوں بھی بدل کے رکھ دیتا ہے، اپنے کولوں کتاباں بنا لیاں، صحیح دین دنیا تے کوئی نہیں رہ گیا۔ اے چار بندے کہن لگے آؤ سچا دین لبیے، اسی اللہ نو جس طریقے نال او دی عبادت کرنی چاہیے دنیا جو پھر کے او طریقہ لبیے۔ اے مکیوں نکلے، انہاں ساری دنیا پھری، بندے بندے کل گئے، یہودیاں دے علماء کل بھی گئے، عیسائیاں دے علماء کل بھی گئے، لیکن انہاں نو اللہ دا سچا دین نہیں لبا۔ رب دا شکر کریا کرو اج اللہ دا سچا دین دسن والے موجود نے، اج سپیکراں وچ جمعے دے درس ہوندے نے، تکے تکے نال تانوں اسی دین سنانے آ، او وی وقت سی اے لبدے پھردے نے پیسے پلیوں لا کے، پر انہاں نو صحیح مسئلہ دسن والا بندہ کوئی نہیں جے لبدا، اللہ دا سچا دین کوئی نہیں لبدا۔ آخر انہاں نو پوچھیا جاندا ہے تسی کتھوں آئے ہو؟ انہاں کہ اسی عربوں آئے ہاں، اسی مکہ شریف تو آئے ہاں، تے یہودیاں عیسائیاں دے علماء نے آکھیا پھر ایویں کھجل ہوندے پھردے ہو، واپس اپنے شہر چلے جاؤ، تواڈے مکے وچ ہی اللہ دے آخر الزمان پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آن والے نے، انہاں دا انتظار کرو۔ اے واپس آ گئے، ورقہ عیسائی ہو گئے، حضرت عثمان بن مظعون بعد میں مسلمان ہو گئے، عبید اللہ مسلمان ہو گئے، پھر مرتد ہو گیا۔ حضرت زید بن عمر بن نفیل جڑے نے لوگ بچیاں نو زندہ درگور کر دے تے انہاں کولوں پھڑ لیا کر دے، ظالم ظلم نہ کرو، تواڈے کولوں نہیں پالیاں جاندیاں تے مینوں دے دیو۔ اے بچیاں لے کے انہاں دی پرورش کر دے، جدوں جوان ہو جاندیاں کہندے جے تسی اپنی مرضی نال شادی کرنی ہے تے بچی لے لو، اے وی بھار لگدا تے نکاح وی میں ہی کر دیاں گا۔ لوگ بکریاں درباراں دے ناں تے بتاں دے ناں تے سیوا کر دے تے فرمایا کر دے ہوئے عقل دا علاج کرو، بکری نو پیدا تے اللہ کردا ہے، اینو چارہ بھی اللہ دیندا ہے، پٹھے پیدا ہوندے نے فصلاں اللہ ہی پیدا کردا نا، اے چارہ بھی اللہ دا دتا کھاندی ہے۔ جدوں سیوا دی واری ہوندی ہے تے غیراں دا نام لیندے ہو، اینو اللہ دے نام تے سیوا کریا کرو، تے انہاں سجدہ کرنا، مٹی پھڑ کے آسمان وال سٹنی تے کہنا اللہ مینوں پتہ نہیں کس طریقے نال نماز پڑھنی ہے، کیویں تیرے اگے سر چکانا ہے، جے مینوں پتہ چل جائے
मैं उंज ही करा पर मजबूर हाँ, मैनू पता कोई नहीं। मेरे आका फरमांदे ने सारी उम्र जैद ने अल्लाह दी जात नाल शिरक नहीं कीता, जैद नेक अमल करदा रहा। कल क़यामत दा दिन होएगा जिथे नबियां दियां उम्मतां खड़ियां होणगियां, ए जैद बिन अमर बिन नुफैल कल्ला ही एक उम्मत दे बराबर खड़ा होएगा, कल्ला ही एक उम्मत के बराबर खड़ा होएगा। हजरत सलमान फारसी कह दो रज़ी अल्लाह तआला नो, सारे उन्हां तो वाकफ हो। 250 साल उम्र पाई है हजरत सलमान फारसी, ईरान दे रहने वाले, असफहान दा इलाका, जी नामी पिंड, पिंड दे नंबरदार दे बेटे बड़े हसीनो जमील ते बाप नू बड़ा लड लैल आंदे ने। इंज लोकी धीआं नू नहीं सन घरां च संभाल संभाल के रख दे जिवें मेरा बाप मैनू घर डक के रखदा है। एक दफा मकान साडा बनन दिया ते मेरा अब्बा मिस्त्रियां पिछे, उदों भी लगदा मिस्त्री तंग ही करदे काम पूरा नहीं करते होने तो ड्यूटी देनी पई है ना। ये मिस्त्रियां पिछे मेरा बाप ड्यूटी देन दिया ते मैनू कहंदा अज खूह ते तू चक्कर लाया, डेरे ते तू चक्कर लाया। मैं घरों निकलिया कदी नहीं सा निकलिया। मैं मेरे घर मेरा बाप मजूसी सी, हर वेले अग बालदा सी, अग बालना ही उन्हां दी इबादत है। आंदा अग बुझण नहीं सी देंदा। मैं बाहर निकलिया, मेरे कन्ना च आवाज़ पई जिवें अज मराली वाले हलीमा मस्जिद दरस हो रहा है, उत्थे भी एक ईसाई उस वक्त दा आलम दरस दे रहा अपने गिरजे। इन्हां दे कन विच आवाज़ पैंदी है ते आवाज़ बड़ी सोहनी लगी। मेरे सलमान उत्थे ही दरस बह जांदे ने ते पुछदे ने तुहाडा मरकज कित्थे वे? उन्हां आख्या मुल्के शाम। आंदे ने मैनू उन्हां दा दीन पसंद आया। मैं घर नहीं गया ना खूह ते गया, मेरा प्यो डर गया मेरा पुत्र कित्थे गया, वह ऐलान करांदा फिरे। मैं शाम नूं जदों घर पहुंचया रंग सारियां दे उड्डे, मैनू सीने न लाया और सलमान पुत्र कित्थे टुर गया सैं। मैं दस्या भाबियां दी मसीत ते जलसा होण दिया सी, मैं उत्थे जरा बह गया सा ते मैनू उन्हां दा मसलक बड़ा चंगा लगा। प्यो मेरे नूं फिक्र पै गई, मुंडा हथों निकल गया। ये ते गया उन्हें आख्या नहीं पुत्रा साडे प्यो दादे दा जिहड़ा दीन है ये सही दीन है, पर मेरे दिल अंदर गल नहीं खुबी। मेरे प्यो ने मैनू जकड़ दिता, जंजीरां नाल बन दिता कि मुंडा फिर घरों ना नस जाए। आंदे ने मैं ईसाइयां दे गिरजे सुनेहा भेजिया जदों कोई काफला मुल्के शाम जाए मैनू दस्या जे मैं मदरसे जाना है, मैं पढ़न जाना है। आखिर एक दिन काफला चलिया सी, मैनू रिपोर्ट हो गई किसी तरीके नाल मैं जंजीरां कटियां बेड़ियां वड्डियां, मैं काफले नाल मिल गया, मैनू मुल्के शाम लै गया। मैं मदरसे पै गया, जेड़े उस्ताद कोल पढ़दा सा बंदा जेड़ा सही नहीं सी, लोकां नूं आंदा सी सदका करो ज़कात दिओ, गरीबां नूं देण दी बजाए घड़ियां च पा के नपी आउंदा सी। 7 घड़े उन्हें सोने चांदी दे जमा कर लै। और जदों मर गया लोग ओदी आखिरी रसूमात करन आए ते मैं आख्या खलो जो ये बंदा चंगा नहीं सी, इन्हें तो इंजन किया, ये तो चोर सी, ये तो खाइन सी। असी आने फिर की है सड़क नहीं ने बनाई, जे खाता नहीं तो मोटरवे भी तो बनाई है ना, इन्ना को तो साडा ही मार रह गया ना। असी जनाबे अज चोर नूं चोर कहने वास्ते तैयार नहीं, किसी डाकू नूं डाकू कहने वास्ते तैयार नहीं। मैं कोई PTI का बंदा नहीं, मैं एक आम गल पे करना कि जिन्हें भी साढ़े अजकल जनाब अली जो सियासत हो रही है और जो जनाब अली जज ने जो महकमे ने हर बंदा ही चोर ते डाकू लक बने ना खान दे, असी एहतजाज भी नहीं कर सकते। साड़ी गैरत इन्नी मर गई है, साढ़े अंदर रच गया है कोई नहीं गल। फिर यह भी तो गीता ने ना दोस्तों कौमां की तनजली वास्ते बर्बादी वास्ते यही गल बड़ी होंदी है, कोई इंसाफ नाल ना खलोण, वो अदल दे नाल ना खलोण। हजरत तवज्जो कीजिए, इमना भी जनाब अली जदों हजरत सलमान ने दसिया कह लगे दलील की है, इन्हां 7 घड़े जमीन चो पुट के विखा दिते, उन्हां उन्होंने सूली ते मोए नूं चढ़ा दिता। नवा उस्ताद आया, आमने बंदा नेक सी मल को पढ़दा रहा, ओदी मौत दा टाइम आ गया। मैं कहा जे मेरी ते तलीम मुकम्मल नहीं हुई, मैं किथे जावां। उन्हें मैनू मूसल कलिया, वह भी फौत हो गया। जिन्होंने नसीब बैन कलिया, वह भी फौत हो गया। कोई चंद शहर फिर के ना आमने ने आखिरी उस्ताद जड़ा सी, मैं उन्हें अगे रोई पिया उस्ताद जी मेरा ते दीन अजे मुकम्मल नहीं होया, मेरी तलीम मुकम्मल नहीं हुई, ते मैं किथे जाके पढ़ा, मैं कितों जाके सच्चा दीन लभा। ते मेरा उस्ताद कहने लगा पूरी जमीन अंदर कोई एक भी ते मुदर्रिस
दस एक भी ते इमाम ऐसा नहीं मैं जिदे कोल तेनू घल सकां कि ओहदे कोल सही दीन है। और सलमान तेनू दीन कितों भी नहीं लभना। जे तू सच्चा दीन लभना चाहना है फिर तू अरब शरीफ टुर जा ते खजूरां दे इलाके अंदर खजूरां दा शहर है, दो पहाड़ां दे दरम्यान एक वादी है, उदों दा नाम यसरब सी, हुण जिन्नू मदीना पाक आखिया जांदा है। उथे टुर जा जेड़े अल्लाह दे आखिर ज़मा पैगंबर होणगे उन्हां दा नाम मुहम्मद होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। चंद निशानियां दसियां जे सच्चा दीन लभना ही ते उथे टुर जा। आंदे ने मैं इत्थे रह के ना नसीब है कोई गावां मज्जां बना लईयां। अरब शरीफ चो ताजर आए, मैं क्या मेरियां गावां भी ले लो मेरियां भेडां भी ले लो ते मैनू मक्के मदीने लै जाओ। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमन मक्के जावे। जान ते दिल करदा जे एक करी करी कसम भांते होना सुभान अल्लाह दी ते मैं भी आखा चलो पैसे पूरे हो गए, उच्ची कह दो सुभान अल्लाह। अल्लाह तुहानू सारे मक्के मदीने लै जे, आमीन कह दो। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमन मक्के जावे, किते जिंदगी मुक ना जावे हर मोमन मदीने जावे। तेरा मक्का शहर निराला जिथे जमया कमली वाला। अल्लाह सानू भी सद के ओथे जम जम दे जाम पिलावे। अल्लाह ओ दिन छेती आवे हर मोमन मक्के जावे। अग बड़क दिए विच सीने कहंदा जान मक्के मदीने। अल्लाह किस्मत वाले ओ जीने जिन्ना डेरे ओथे ही लाए। अल्लाह सानू भी अपने घर दियां बार बार जियारतां नसीब फरमाए। कह लगे मैं क्या गावां भी ले लो भेड़ा बकरियां भी ले लो ते मैनू सोने दे शहर मदीने लै जाओ। उन्हें आख्या जी गल ही कोई नहीं, नाल लैके टुरे। राज बेईमान हो गया, मेरा माल भी ले लिया ते मैनू भी वेच छड्डिया। आंदे ने खैर वेखदा वकांदा ना मैं खजूरां वाले शहर पहुँच गया। एक दिन ना मैं खजूर के दरख्त ते चढ़ के खजूरां लाना पिया। मेरा मालक है टेक ला के बैठा है, ओदे ना चाचे का पुत्र ओदा कदर भरा दौड़दा आ कहंदा पता लगा ही अज की होया। मदीने च एक शख्सियत आई है, उन्हां दा नाम है मुहम्मद सल्ले ते कहंदे ने मैं रब दा नबी हाँ। आंदे ने मैनू इन्ना चाह चढ़िया, मेरा जिसम ही कम उठिया, मैनू खतरा महसूस होया कि मैं डिग के ना अपने मालक के उत्ते ना डिग पा। मैं हौली हौली ना हथ पांदा थल्ले उतर के मालक नूं ना ये तुहाडा वीर की आंदा है, तुहाडा भरा की आंदा पिया। उन्हें रख के मैनू चपेड़ चल अपना काम कर, गुलामां दा की काम है मालकां दी गल च हिस्सा लैंदा चल। आंदे ने मैं ना चुप करके चढ़ गया। मैं ड्यूटी पूरी की, मैं थोड़ियां खजूरां जमा कीतियां ते मैनू पता चलिया अल्लाह दे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मदीने बाहर कुबा नामी बस्ती तशरीफ फरमाने। मैं आउना वा अल्लाह दे नबी यारां च बैठे ने, मेरा ध्यान पैंदा सीने ठंड पै जांदी है ते भावें क्यों ना बिन देखे फिदा है हर कोई, दीदार का आलम क्या होगा जब जुल्फ का जिक्र है कुरान में, रुखसार का आलम क्या होगा। अल्लाह के नबी नूं असां वेख्या नहीं ते कुर्बान होनू फिरने ते जिन्ना रज रज वेख्या उन्हां दे दिल ते हौसले कैसे होंगे। बिन देखे फिदा है हर कोई, दीदार का आलम क्या होगा जब जुल्फ का जिक्र है कुरान में, रुखसार का आलम क्या होगा। एक सिमत अली एक सिमत उमर, सिद्दीक इधर उस्मान उधर, इन जगमग जगमग तारों में महताब का आलम क्या होगा। कैसे अमदाद होंगे। आंदे ने मैं वेख्या तो कुर्बान हो गया ते मैं झोली अगे की सोने मैं सदके दियां खजूरां लैके आया ते मेरे नबी पाक सल्लम ने एक खजूर भी नहीं खाधी, सारियां सहाबा च वंड दित्तियां ते मैं दिल च आख्या लै बई एक शरत ते पूरी होई ना जिहड़ी मेरे वड्डियां दसी सी। मैं वापस
چلا گیا چند دن پھر ٹھہر کے نہ ہور کھجوراں جمع کیتیاں اپنی مزدوری دیاں تے نبی پاک بھی مدینے آ گیا مسجد نبی اندر تے میں بھی آپ دی خدمت اندر تے میں کہا سونیا میں اگے آیا سن صدقے دیاں کھجوراں لے کے تے تساں قبول نہیں سن کیتیاں آپ نہیں کھادیاں سونیا اج میں تحفہ لے کے آیا ہاں کی لے کے نا دے آ جائے بول دے چھڈو میں کدوں منگل لیا تہاڈے کولوں اج میں تحفہ لے کے آیا تے آندے نے نبی پاک مسکرا کے آپ بھی کھادیاں تے اپنے صحابہ نوں بھی ہیں صحابہ نوں بھی کھلائیاں آندے نے آپ کھجوراں تناول فرمان لگ پے تے میں نبی پاک دے پیچھے کدی انج ویکھاں کدی انج ویکھاں حکیماں دے حکیم نبی سمجھ گئے اے کوئی شے لبدا پیا تے لبدا کی دی او بچیو خاموش ہو جاؤ لب دے کی سن میرے آقا دے نہ دو کندیاں دے درمیان مورے نبوت سی جویں کبوتری دا انڈا ہوندا نا اس طرح مورے نبوت سی آندے نے نبی پاک نے چادر تھلے سٹی میں مورے نبوت ویکھی میرے کو برداشت نہیں ہویا میری آنکھاں جواں سو ڈل پے چیخ ماری رسول اللہ دی مورے نبوت نو چومن لگ پے میرے آقا نے بازو پھڑیا تے اپنے سامنے بٹھا لیا دوستا کون ہے تے کتھوں آیا ہے تے کی تیریاں کہانیاں نے اندرے گھروں ٹر کے وکدا وکاندا جویں مدینے آیا میں سارے دکھڑے مصطفیٰ نو سنا دیتے میں سنائی جا رہا محبوب سن دے جا رہے نے میں بھی روئی جا رہا محبوب دی آنکھاں چویں سو ڈلی جا رہے نے نبی دے یار بھی روئی جا رہے نے تے آخر میں آنا سونیا کلمہ پڑھاؤ مینوں اپنا مرید بنا لو میں کلمہ پڑھیا مسلمان ہو گیا میرے آقا فرما لگے اپنے مالکاں نال لکھت پڑت کر لے پیسے لے لین تے تینوں آزاد کر دین او میں کہا ٹھیک ہے 300 کھجور دا بوٹا پہلی واہ کے بوٹے گڑ دے جوان ہو جان ایک بھی سکنا نہیں چاہیے تے آنڈے دے برابر کوئی کلو سونا ایسا نو دے دے اسی آزاد کر دینے میرے آقا نے صحابہ جے اعلان کیتا ہے اپنے بھائی دی مدد کرو مسلمان نو مسلمان دی مدد کرنی چاہیے ہاتھوں ہاتھی 300 بوٹا جمع ہو گیا ہے تے میرے آقا فرماندے نے جا کے حل چلا سہاگا واہ تے بوٹے جا کے رکھ دے گڈی نہ تیرے بوٹے آمنا دے لال اپنے ہاتھ نال زمین تے گڈن گے آندھنے نبی علیہ السلام تشریف لے آئے 300 بوٹا نبی پاک نے اپنے ہاتھ نال گڈیا ایک بوٹا وچوں نہ حضرت عمر نے پھڑ کے گڈتا 299 ہرے بھرے تے عمر والا سوک گیا وہ بھی پھر نبی پاک نے لایا جس جس بوٹے نو میرے نبی پاک دا ہاتھ مبارک لگا سارے ہرے بھرے ہو گئے مالک نہیں میں سونا آیا آپ نے فرمایا این المکاتب اور میرا مکاتب کتھے ہوئے جنہیں مالکانہ لکھت پر کیتی ہے سونیا میں حاضر فرمایا سونا دے کے آزاد ہو جا حضرت سلمان آزاد ہوئے تو بھائیو جڑی تانوں میں گل دسنی چاہنا سا کہ ایک وقت وہ سی سچا دین لوکی لبن بھی جاندے سن تے لبدا اللہ نے کیتا فضل اللہ نے کیتا احسان سانو دے دیتے اپنے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے نال کی فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اج تو بعد رب دے پیارے بننا چاہندے ہو میرے نبی دے تابعدار بن جاؤ اطیع اللہ و اطیع الرسول اطاعت کرو اللہ دی اطاعت کرو میرے پیغمبر دی میرے نبی دے پیچھے پیچھے چلنا ہے اور لامبے چامبے جانا اپنی مرضی کرنی او مومن ہی نہیں جڑا اپنی مرضی کرے مومن ہی نہیں جڑا نبی پاک دی اتباع نہ کرے او مومن ہی نہیں جڑا سنت دی پیروی نہیں کردا من احب سنتی فقد احبانی او لوگوں میرا پیارا ہوئے جڑا میری سنت نال پیار کردا ہے لیکن ساڈی بد نصیبی کی ہے اللہ دا قرآن کہہ رہا جے نبی پاک دی آنکھیں لگنا ہے نبی پاک نال محبت کرنی ہے سب تو بعد نبی پاک دے پیچھے پیچھے چلنا ہے جڑا دین میرے نبی
نبی نے دیتا ہے انہوں اختیار کرنا ہے، جڑی تہذیب میرے پیغمبر نے دیتی ہے انہوں اختیار کرنا ہے۔ حدیث دیا کتاباں اٹھارو، حجامت تو لگ کے، غسل طہارت دے مسائل تو لگ کے، وضو نماز دے مسائل تو لگ کے، کھانا کیویں کھانا ہے، کی کھانا ہے، لباس کیڑا پہننا ہے، کیویں پہننا ہے، والاں دی کٹنگ کیویں کرانی ہے، مچھاں کٹاؤ، داڑھی وڈاؤ، سیڈا نہ بناؤ، ہر پاسوں وال برابر کرو، اب پیالہ کٹن، کھوتا کٹن، سور کٹن، ہر قسم دی کٹن منع کر دیتی گئی ہے۔ حضرات ہن ذرا غور کیجئے، وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ اللہ دا قرآن کہہ رہا جے میرے پیغمبر دی آمد تو بعد جڑا اپنی مرضی کرے یا میرے پیغمبر دی مخالفت کرے، جڑے رستے تے چلن چاہے گا اسے رستے تے چلا دیاں گا، اخیر اس بد نصیب دا ٹھکانہ جہنم ہے، مودیاں کر کے جہنم جو چھوڑ دیاں گا۔ بھائیو 2024 ختم ہو گیا ہے، 2025 شروع ہو گیا ہے، پچھلے سال کی پایا کی کھویا، اگلے سال کی کرنا ہے، آئیے منصوبہ بندی بنائیے، پچھلے گناہاں تے معافی منگو، اگلا سال جڑا ہے او دے اندر ایک پروگرام بناؤ۔ میرے آقا فرماندے جے 5 چیزاں نو غنیمت سمجھ لو، اپنی زندگی نو موت تو پہلو، اپنی صحت نو بیماری تو پہلو، اپنی فراغت نو مشغول ہون تو پہلو، اور لوگو تسی غنیمت سمجھ لو اپنی فقیری نو، اپنی امیری نو فقیر ہون تو پہلے، اپنی جوانی نو بڑھاپے تو پہلے انہی فکر کر لو تے نبی علیہ السلام نے سنتاں تے عمل کرو۔ یاد رکھو جیڑا بندہ اج اللہ دے اتنے بڑے احسان دی قدر نہیں کردا، یہودیاں دا لباس، یہودیاں دے طریقے اپناوندا ہے، کل قیامت دے اندر یہودیاں دے نال ہی کھڑا ہوئے گا۔ اور میری اج دی دعوت ہے رب دا شکر کرو، اللہ نے ساڈے تے احسان کیتا ہے، آمنہ دے لال سانو عطا کر دیتے نے، آمنہ دے لال دے تابعدار بن جاؤ۔ جان دو جاندی ہے کڑی آخر آگئی، آخری گل ہے نبی علیہ السلام دے تابعدار بن جاؤ، آپ نے سنتا بنا لو تے کرنا کی ہے، دل جان جی دینا لونا ہے او دا نام محمد سونا ہے۔ جدو میں نبی علیہ السلام دا نام لینا تسا کہنا سونا ہے، لو اینا گرال کے کر لو، دعا کریے۔ اساں کی کرنا ہے جے سونے دے نام لینے آ دعوے کرنے آ او سونے دیاں سنتاں اپنانیاں نے، دل جان جی دینا لونا ہے او دا نام محمد، اچھی گونج پا دے او دا نام محمد سونا ہے۔ انج رکھے رب نے نا چن کے پیا کمب دبرا کوئی نہ سن کے اونا ورگا بلا کوئی ہونا ہے جدا نام محمد سونا ہے، جدا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم کی بیس بکر دے شانہ دے اونا نو سدے اے رب اسمانہ تے جڑا فلکاں دا بنیا پرونا ہے او دا نام محمد سونا ہے۔ دن حشر نو لوکی رول ویسن نبی امتانو تے پل ویسن جنہیں گل سانو اپنے لانا ہے، جنہیں سینے نال سانو لانا ہے او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ اللہ پاک سانو نبی پاک دے لڑ لائے، لہذا یہودیاں دے پیچھے لگنا، عیسائیاں پیچھے لگنا، ہن اپنے بالاں دی حجامت صحیح کراؤ گے کہ نہیں، کپڑے شپڑے
کھان پین سجے ہاتھ نال کھانا ہے، بسم اللہ پڑھ کے کھانا ہے، اپنے اگوں کھانا ہے، کھا کے الحمدللہ پڑھنی ہے، لباس اسلامی بناؤ، رہن سہن اسلامی بناؤ، انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا، اللہ نیکاں پاکاں نال لکھنیاں کرے گا، اللہ بزرگاں نو خوشی محمد صاحب نے کرور کو جنت نصیب فرمائے، اللہ تواڈے سارے ان صحت تندرستی ایمان والی لمبی عمر نصیب فرمائے، ساڈے تواڈے جدے جدے والدین دنیا تو چلے گئے اللہ جنت نصیب فرمائے، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اللہ جنہیں تیرے مسلمان بندے بندیاں دنیا تو چلے گئے نے سب نو جنت الفردوس نصیب فرما، ساڈے والدین دی قبراں نو جنت دے بغیچے بنا، اللہ بابا جی دی قبر نو جنت دا بغیچہ بنا، اللہ قبر نو ٹھنڈیاں فرما، یا اللہ نیک اولاد دا ہر عمل نیک صدقہ جاریہ بنا، یا اللہ کریم جنہیں تیرے بندے بندیاں بیمار نے ہسپتالاں چ نے گھراں چ نے روحانی جسمانی بیماراں نو صحت یاب فرما، پوری دنیا اندر اسلام دا بول بالا فرما، ٹھنڈ بڑی ہو گئی ہے یا اللہ موسم نو تھوڑا جا بہتر کر دے، بڑیاں بیماریاں نے نزلہ زکام بخار، اللہ اپنی رحمت اور عافیت نصیب فرما، بیماراں نو شفاء کاملہ نصیب فرما، اللہ پوری دنیا اندر اسلام دا بول بالا فرما، اس مسجد نو توحید و سنت دا عظیم مرکز بنا، قاری ظہیر احمد صاحب دیاں محنتاں انہاں دی جماعت دیاں انہاں نال وفاداریاں اللہ اپنے دربار اندر مقبول و منظور فرما، الہ العالمین اج دا پروگرام ساڈے واسطے بزرگاں واسطے ذریعہ نجات بنا، جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرما، جس طریقے نال بھی جس لحاظ نال بھی انتظامیہ نے معاونین نے حصہ پایا اللہ قبول و منظور فرما، ذریعہ نجات بنا، الہ العالمین اسی تیرے گناہگار خطا کار بندے، ساڈے گناہاں تے معافیاں دے قلم پھیر دے، اللہ بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، اللہ سنو سارے نو جنتی بنا، جہنم کو محفوظ فرما، رب اغفر وارحم وانت خیر الراحمین وتب علینا انک انت التواب الرحیم، وصلی اللہ علی رسولہ وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔